عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله ایک باری پڑھ لو صلی اللہ علیہ یا رسول یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میرے جنوں ویکھ کے چنا حضرت علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ چاندے نال مخاطب ہیں تے اندے وچ شاعر نے بیان سرکار دا حسن کیتا ہے بس آپ دی توجہ اگر میرے پاس ہوئی تے یقیناً میں اگل دعوی نہ لاکھنا کسی سبحان اللہ دے راسو سبحان اللہ سو تے ادھر جڑ تونے مل سکتے میں پھر سونی ہو جاسی میرے جنوں ویکھ کے چنا میرے جنوں ویکھ کے چلا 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 ہن کالو پانے نیویا میرے چننا دیکھ کے چلا میرے چننا دیکھ کے چلا چلا ہن کالو پانے میرے چنوں دیکھ کے چلا میرے چنوں دیکھ کے چلا جنہ سینہ ٹھرائے بولو سبحان اللہ آپ کیا فرمانی ہیں کہ تو گھٹ جان عرش دے چند پہ آخ دیا جڑا آسمان کا نظر آندہ ہے حلیمہ پاک تو گھٹ جان میرے چنوں دیکھ کے چنا سارے بولو سبحان اللہ آپ پڑھنے نہیں میرا چلتے عرش دراغی میرا چلتے عرش دراغی میرا چلتے عرش دراغی
جننو ویکھ کے چلا میرے جننو ویکھ کے چلا پارٹی جی خاموش ہے میں کہنے کہ وہ تو سنجا کھوٹو سبحان اللہ اگلا کلام بہت ہی پیارا کلام خدا جہاں کا جہاں دے نبی نبی ہوئے خدا جہاں کا جہاں دے نبی نبی ہوئے خدا جہاں کا جہاں دے نبی نبی ہوئے نبی جہاں کا جہاں دے نبی جہاں کا جہاں دے نبی جہاں کا جہاں دے علی علی ہوئے خدا جہاں کا جہاں دے نبی نبی ہوئے یقین کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا یقین کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا علی دی نظر کرم دے علی دی نظر کرم دے نہ کوئی ولی ہوئے خدا جہاں دا جہاں دے نبی نبی ہوئے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے حسین وی دا جگہ تے حسین وی دا جگہ تے کیڑا سخی ہوئے خدا جہاں کا جہاں دے نبی نبی ہوئے اور اس کلام کا آخری شعر میرے تقریباً 9 منٹ گزر گیا 6 منٹ بالکل باقی ہے جڑا خوش بیٹھے کہ وہ بولو سبحان اللہ حسین و حسن دی ماں دا مقام کون دسے حسین و حسن دی ماں دا حسین و حسین دی ماں دا مقام کون دسے جو مصطفیٰ جو مصطفیٰ جو مصطفیٰ دی گسیدہ دے وچ پلی ہوئے خدا جہاں دا جہاں دے نبی نبی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے او دے ورگا زمانے تے دو شعر اس کلام نے پڑھتے اس بعد میں آخری کلام پڑھ سا اپنے وقت میں رہ کے ایک دفعہ ذوق میں بولو سبحان اللہ او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جدا نانا نبی ہووے جدا نانا نبی ہووے جدا بابا علی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے محمد مصطفیٰ دے میرے لب تے
سخی ہوے صاحب اور انہوں نے اہلیان دوستوں نے محفل سجائیے سوچ کیا ہے سوچ شاید نے بیان کی تھی جسوں سونا چاہتے ہوتے ایک دفعہ بابا زی بلند آنکھوں چا سبحان اللہ نبی دے گیت ہر ویلے میں ایسے لیتے گانا نبی دے ذکر دی محفل میں تئی گھر وچ سجانا کہ جاوا جد قبر دے میں جاوا جد قبر دے سجی ہے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوے بچوں کی خوشی دے وچ محفل ہے اس واسطے دو شعر لوری دے تے میری حاضری مکمل آنکھیں حلیمہ لوری میں سن دیا آنکھیں حلیمہ لوری میں سن دیا تو ساجا سوہنا جھولا میں جھولے لیا تو ساجا سوہنا جھولا میں جھولے لیا آنکھیں حلیمہ لوری میں سن دیا تو ساجا سوہنا جھولا میں جھولے لیا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا لب کے لے آوگی تو سونا تیرے نال دا میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے ٹر ہولے ہولے انگلی پکڑ کے ٹر ہولے ہولے پیر چاہت مانگی نے تیری چال ویلیا تو ساجا سوہنا جھولا میں جھولے لیا اور آخری شعر ایک دفعہ ذوق میں بولو سبحان اللہ شاعر کیا آخر ہے کہ تیری عد صفت دا کوئی بھی حساب نہیں تو تے کتے تیرے غلاماں دا جواب نہیں تیری عد صفت دا کوئی بھی حساب نہیں تو تے کتے تیرے غلاماں دا جواب نہیں لوڑ دیوا پالن دی مینوں جد لوڑ پیندی چانن دی مینوں نہیں لوڑ دیوا بالن دی مینوں جد لوڑ پیندی چانن دی مینوں پھر کر دی کیا اے دے مکھ تو زلفا جھٹ چاہت نیا تو سا